حضرت عیسیٰ دی تبلیغ توں پہلاں اللہ تعالیٰ نے اک بندہ بھیجیا جس دا ناں حضرت یحییٰ سی۔ حضرت یحییٰ لوکاں وچ تبلیغ کردے سن کہ تسیں لوک اللہ توں اپنے گناہاں دی توبہ کرو، کیوں جو اللہ دا بادشاہ نزدیک ہے۔ حضرت یحییٰ لوکاں نوں پاک غسل دیندے سن جو لوک گناہاں دی توبہ کر رہے سن۔ حضرت یحییٰ کول دھرم دے کجھ آگو آئے تے حضرت یحییٰ نے اوہناں نوں کہیا کہ اے سپ دے بچیو، تسیں کدوں تک اللہ دے عذاب کولوں بچو گے؟ تسیں ہلے تک وی ایہی سوچدے ہو کہ اسیں ابراہیم دی اولاد وچوں ہاں۔ تسیں نہیں جاندے کہ اللہ تعالیٰ کسے وچوں وی ابراہیم دی اولاد پیدا کر سکدا ہے۔ اللہ تعالیٰ ایہناں پتھراں وچوں وی ابراہیم دی اولاد پیدا کر سکدا ہے۔ اس بھیڑ وچوں کجھ لوکاں نے کہیا کہ ایہہ اوہی بادشاہ ہے جس بارے اللہ تعالیٰ نے سانوں دسیا ہے۔ ایہو ہی گناہاں دی سزا توں چھٹکارا دین والا نبی ہے جس بارے اللہ تعالیٰ نے سانوں دسیا ہے۔ پر حضرت یحییٰ نے اوہناں نوں دسیا کہ میں اوہ نبی نہیں ہاں، اوہ تاں میرے بعد وچ آؤن والا ہے۔ میں تاں پانی نال غسل دیندا ہاں، پر اوہ اللہ تعالیٰ دی پاک روح دے نال اگ نال غسل دیوے گا۔ اوہ اینا پاک ہے کہ میں اس دی جتی دا تسمہ کھولن دے وی قابل نہیں۔ حضرت یحییٰ اک دن دریا دے کنارے اتے کجھ لوکاں نوں غسل دے رہے سن کہ حضرت عیسیٰ علیہ السلام اوتھے آ گئے۔ اوہناں نے حضرت یحییٰ نوں کہیا کہ تسیں مینوں وی پاک غسل دیو۔ حضرت یحییٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نوں کہیا کہ میں اس قابل نہیں کہ تہانوں پاک غسل دیواں۔ پر حضرت عیسیٰ علیہ السلام نے اوہناں نوں کہیا کہ نہیں، اللہ تعالیٰ دی اچھا نوں پوری کرن لئی تسیں مینوں غسل دیو گے۔ حضرت یحییٰ نے کہیا کہ ٹھیک ہے۔ حضرت یحییٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نوں پاک غسل دتا تے اسمان وچوں اک گھگی دی شکل وچ پاک روح حضرت عیسیٰ علیہ السلام دے موڈھے اپر آ کے بیٹھ گئی۔ حضرت عیسیٰ دے بارے اسمان وچوں اک آواز آئی، ایہہ میرا پیارا ہے جس کولوں میں بہت خوش ہاں۔ کجھ دناں بعد حضرت یحییٰ تے اوہناں دے چیلے کھڑے سن کہ حضرت عیسیٰ علیہ السلام اوتھوں دی لنگھ رہے سن۔ حضرت یحییٰ نے زوردار آواز نال کہیا کہ ایہہ اللہ دا لیلا ہے جیہڑا سارے لوکاں دے گناہاں نوں اپنے اپر چک لوے گا۔ ایہہ سن کے حضرت یحییٰ دے دو شاگرد اوہناں دے پچھے چلے گئے۔